شیما لوری جھولا جھولا کے دینی شیما لوری جھولا جھولا کے یار اب کلانا محمد فرما کے دینی شیما لوری نال منگدی دعا دینی شیما لوری نال منگدی دعا نام لکھ دے رب میری آساں ماڑے جوانی لمبی نال لمبیاں عمراں پاکے یا ربی اب کلانا محمد فرما کے 50 سال گزرن تو بعد نے میرے آقا سامنے اسی طریقے وہ شیما جڑی بالکل چھوٹی آپ سلم بچپن دا عالم ہے 50 سال بعد ملاقات ہوئی نا تو اس نے حضرت شیما نے آپ وسلم نو نا اپنا تعارف کروایا کہ میں وہی حلیمہ دی بیٹی تے تسی میرے جویں اپنی پرانیاں ماواں نا اپنی عورتاں ہمسایاں دیاں اگر کافی عرصے بعد آپاں نوں ملن تے کہندی ہاں بھی تو اج سردار بن گئے میری ہتھاں جو تو کھیڈیا تے اج تو ماشاءاللہ تینوں اللہ نے اونج تے چھڈے ایویں تے حضرت شیما آپ صلی اللہ علیہ وسلم اپنا تعارف بھی کرواندیاں نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھے نے تے میرے آقا نے نبوت والی چادر سبحان اللہ نبوت والی چادر اج اسی ہمشیرہ نو دیکھنا دوبارہ نہیں کردے یاد رکھیو تے میرے نبی دی محبت دیکھو تے میرے نبی دا طریقہ دیکھو تے میرے نبی دی شریعت کے اصول دیکھو میرے آقا نبوت والی چادر اٹھائی تے میرے آقا بچائی تے بچا کے فرمایا بہن